اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفرِ کربلا دے وچ اسیں سفیرِ امام حسین علیہ الصلوٰۃ والسلام حضرت امام مسلم ابن عقیل دا واقعہ شہادت جیہڑا اوہ بیان کرن لگے آں۔ سردارانِ کوفہ دی بے وفائی توں بعد، اوہناں دی غداری توں بعد، مسلم ابن عقیل ہانی بن عروہ دے گھر جیہڑی ہے، اوہناں دے کولوں اوہناں نے پناہ لئی۔ ہانی بن عروہ جیہڑے نیں، بڑے وڈے سردار سن، پر اوہناں دی قبیلہ جیہڑا سی نا، اوہ اوہناں دے قبیلے دی بغاوت نوں حکومتِ وقت نے، اس وقت دی، کچل دتا تے جناب جیہڑے نیں، جیہڑے ہانی بن عروہ، اوہناں نوں گرفتار کر کے محل دے وچ قید کر دتا تے مسلم ابن عقیل نوں چاروں طرفوں گھیرن واسطے کوششاں جیہڑیاں نیں، اوہ تیز کر دتیاں گئیاں۔ آپ جیہڑے نیں، کئی دن تک بھکھے پیاسے کلھے کوفے دے سپاہیاں نال تے کوفے دی عوام دے نال۔ پہلے آپ دے گرفتار کرن واسطے آپ نوں 50 سپاہی بھیجے گئے، لیکن آپ اوہناں 50 سپاہیاں دے نال لڑدے رہے۔ اوہناں دے وچوں بہت زیادہ سپاہی جیہڑے سن، واصلِ جہنم ہوئے۔ فیر اس توں بعد 1000 دا لشکر جیہڑا سی، اوہ بھیجیا گیا، اوہ وی ناکام ہو گیا۔ جدوں اوہ ناکام ہو گیا، فیر 1500 سپاہی بھیجے گئے، یعنی کہ 3500 دی فوج، پورے جیہڑا پورا کوفہ دشمن، مسلم بن عقیل 24 گھنٹے مسلسل لڑدے رہے، اور اوہ وی کئی دن تک، جبکہ 5 تے 6 سال دے دو بچے اوہناں دے نال سن۔ میں ایہہ واقعہ ایس واسطے تفصیل دے نال بیان کرن دی کوشش کر رہی ہاں تاکہ میں جیہڑی گل کر رہی ساں کہ آپ دے جیہڑے چار جیہڑے سن نا سردار وڈے، ایہہ پوری اک فوج دے اتے بھاری سن۔ اوہدا عملی مظاہرہ جیہڑا سی، مسلم ابن عقیل نے کوفہ دے وچ دتا۔ کنے دناں دی لڑائی، بھکھ پیاس تے فیر چھوٹے معصوم بچیاں دا آپ دے کولوں بچھڑ جانا۔ کوفی فوج نے اک پروگرام جیہڑا سی، اوہ مرتب کیتا کہ اسیں کلھے ایہدے نال، اس شیر دے نال اسیں نہیں لڑ سکدے۔ تے اوہناں نے انج کیتا کہ اک علاقے دے وچ جیہڑا گزرگاہ سی نا، اوتھے اوہناں نے وڈے وڈے کھڈے کھود کے اوہدے وچ اوہناں نے برچھیاں جیہڑیاں سن نا، اوہ جیہڑیاں نیں تھلے بھالے لگا دتے تے اتے اوہناں دے چٹائیاں پا دتیاں کہ انج لگے کہ ایہہ جیہڑا نا رستہ وے لنگھن والا۔ کہ اوہ گھیر کے تناں طرفوں جیہڑا سی، فوج آپ نوں گھیر کے اس طرف لے آئی کہ جتھے اوہ گڑھے سن۔ اسے دوران محمد بن اشعث آپ نوں پناہ دی جیہڑی ہے، اوہ دعوت دیندا ہے۔ ایہدا دادا کندی جیہڑا سی، اوہ گستاخِ رسول سی۔ تے ایہہ دھوکے باز بندہ جیہڑا ہے، ایہہ آپ نوں پناہ دین دا کہندا ہویا گلاں دے وچ لا لیندا ہے تے فوج نوں اطلاع کر دیندا ہے کہ اس وقت آپ کتھے کھڑے نیں۔ اتنی زیادہ فوج اس جگہ نوں آپ نوں گھیر لیندی ہے تے آپ نوں اس گڑھے دے وچ جیہڑا نا سٹ دتا جاندا ہے، جیہدے نال اتوں آپ دے اتے برچھیاں مار مار کے آپ دا پورا جسم برچھیاں دے نال زخمی کر کے آپ نوں رسیاں دے نال جکڑ کے دارالامارہ لے جایا جاندا ہے۔ محمد بن اشعث بن قیس نے دھوکا دتا۔ محمد الکندی دی بھین جعدہ بنت اشعث، جنہے حضرت امام حسن علیہ الصلوٰۃ والسلام نوں زہر دتا سی، ایہہ اس خاندان دا فرد سی۔ حضرت امام مسلم ابن عقیل نوں دارالامارہ دی چھت توں گرا کے شہید کر دتا گیا۔ آپ دی گردن مبارک نوں کوفے دے دروازے دے اتے لٹکا دتا گیا اور آپ دے جسم اطہر نوں بے گور و کفن لاشہ اوباش لڑکیاں دے حوالے کر کے رسیاں پا کے گلیاں دے وچ گھسیٹدے رہے 3 دن تک۔ انا للہ و انا الیہ راجعون۔ آپ دے دوناں بیٹیاں نوں حارث نامی لعین نے شہید کیتا، اوہناں معصوم بچیاں نوں۔ اوہدی بیوی نے دوناں بچیاں نوں بچان دی کوشش کیتی، پر اس لعین نے اپنی بیوی نوں قتل کر دتا۔ تے جدوں اوہدا بیٹا اگے ہویا کہ اوہناں بچیاں نوں، معصوماں نوں بچا لوے، تے اس لعین نے اپنے بیٹے نوں وی قتل کر دتا۔ مسلم ابن عوسجہ تے حبیب ابن مظاہر نے امام پاک نوں اطلاع دتی حضرت مسلم ابن عقیل دی شہادت دی۔ امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے سفر جاری رکھیا تے امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے ساتھی اور دیرینہ دوست، بچپن دے ساتھی حبیب ابن مظاہر دے بارے وچ تھوڑا جیہا اوہناں دا تعارفی جیہڑا اے نا، اوہ میں ذکر کرنا چاہواں گی۔ حبیب ابن مظاہر ساربان مظاہر اسدی دے بیٹے سن۔ صحابۂ امام حسین علیہ الصلوٰۃ والسلام آسمان دے تاریاں دی مانند نیں، سب دے سب۔ اوہناں سب دا ہی ذکر جیہڑا اے، اوہ بہت ہی اعلیٰ ذکر اے۔ پر حبیب ابن مظاہر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کندھیاں دے اتے، اوہناں نے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہتھاں دے وچ کھیل کے حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے نال بچپن گزاریا۔ اس 53 سالہ صحابِ حسین دا ذکر انشاءاللہ اگلے سیشن وچ کرنے آں۔